جن جن اللہ نو منانا سونے دیا کر لو غلامیاں جنتاں چ گھر جن پانا سونے دیا کر لو غلامیاں کسے نہیں سونے ہاڑے حشر دے سخت دہاڑے کسے نہیں سونے ہاڑے حشر دے سخت دہاڑے مدنی نے یوتھے کمے آنا سونے دیا کر لو غلامیاں اور نبیاں دے سونے سلطان دا پلا پھڑ حدیث تے قرآن دا پلا پھڑ حدیث تے قرآن دا بختانو جن چمکانا سونے دیا کر لو غلامیاں